ادھر تے پوچھنے والا ہی کون نہیں. انہیں کیا یوسف پنگروری تو آنا علی مشکل کشا ہے. کدی بس سفر نہیں کیتا؟ بس دے وچ 15 روپے دی پڑی ملتی ایک یعنی پھکی. وہ پھکی 15 روپے دی قبض کشا ہو سکتی, علی مشکل کشا نہیں ہو سکتا. انہاں کیا نعرہ ہے کرکری کھلر پلر جاؤ. انہاں کیا من ربوں کا. انہاں کیا میں عبد القادر جیلانی تو بھی ہاں. انہیں کیا ماں دینا. انہیں کیا تینوں سمجھ نہیں آتی میں عبد القادر جیلانی دا تو بھی ہاں. انہیں کیا من نبیوں کا ہاتھ تو انہوں پتہ نہیں لگتا عبد القادر. یہ تھے ان کو پوچھن دیا بھی مولوی صاحب کی کہن دے. یہ اللہ دا شکر ہے. اہل حدیث دا مسلک منہج اللہ دے فضل و دی رحمت دے نال ساڈے مدارس دا چکر لگاؤ, ساڈے خطبات جمعہ چاہو, ساڈے جلسیاں چاہو, ساڈے دروس چاہو. اینا درویشاں دے کولو اگر تینو ملے گا رب دا قرآن ملے گا, محمد دا سچا فرمان ملے گا. میں تے کہنا ہونا بخاری اہل حدیث دے کولے, بخاری دے وارث اہل حدیث نے, مسلم دے وارث اہل حدیث نے, ابو داؤد دے وارث اہل حدیث نے, ترمذی دے وارث اہل حدیث نے, سنن ابی داؤد دے وارث اہل حدیث نے, میں کیوں نہ کہا نسائی دے وارث اہل حدیث نے, مشکات بلوغ المرام دے وارث اہل حدیث نے, رب دے قرآن دے وارث اہل حدیث نے. مینوں کہن دیو صدیق دی صداقت دے وارث اہل حدیث نے, عمر دی عدالت دے وارث اہل حدیث نے, عثمان دی سخاوت دے وارث اہل حدیث نے, عثمان دی حیات دے وارث اہل حدیث نے, علی دی شجاعت دے وارث اہل حدیث نے. مینوں کہن دیو اللہ دی توحید دے وارث بھی اہل حدیث نے, نبی دی سنت دے وارث بھی اہل حدیث نے.